الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید اے تسیں سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، ساریاں نوں پتہ اے کہ اج کل بڑی زیادہ سردی پیندی پئی اے، سردی دا موسم اے تے جانوراں نوں جتھے اسیں بنھی دا نا، جیہڑے برآمدے چ، ایہہ جانور نیں جی ساڈے۔ اچھا جی، اوس جگہ دے اُتے اسیں کھلارن لگے سی خشکا، آکھیا کیوں نہ تہانوں وی نال اسیں شامل کر لئیے اپنے۔ آئیے کہ اسیں کیویں دی، کیہڑی چیز اے جیہڑی ایہناں دے نیچے نگھ، تاکہ روے ایہناں نوں جی، اوہدے طور تے اسیں پانے آں اوہناں دے نیچے۔ اپنی مرضی اے جی۔ کئی لوکاں دے کول پرالی کتری ہوئی دستیاب جی اوہناں نوں ہوندی، اوہ پا لیندے نیں۔ تے اسیں وی اوہناں دے تھلے سٹ لئی دی، لیکن ایہہ توڑی جیہڑی اے نا ایتھوں تھلیوں، جیہڑی نیچیوں خراب ہو گل جاندی اے توڑی نیچے جیہڑی، اسیں اوہ توڑی جیہڑی اے نا اج کل جانوراں دے تھلے اوہی پا لئی دی اے۔ فیر توڑی پا لئی دی اے، کدی پرالی وی ہووے بچی ہوئی، پرالی وی اسیں پا لئی دی اے۔ ایہہ ویکھو، دو دابڑے بھر لینے آں۔ ایہہ کھلارنے اسیں برآمدے چ، ایدھروں کچھ اکٹھی کر لینے آں۔ آہ ویکھو، ایہہ نا تھلے چھت ساڈی چوئی نا، چھت چو کے نا ایتھے پانی گریا نا، اوہدی وجہ توں جیہڑا نا تھلے توڑی دے پانی چلے گیا تے پانی توڑی نوں لگ جائے، توڑی گل جاندی اے۔ اوہ فیر ہن اینا کو سانوں ہو گیا کہ جوڑی دی اسیں جانوراں نوں کھوان واسطے ہی سی کہ جیہڑا نا اوہ جانوراں نوں سٹن دے کم آ جائے گی۔ ایہہ میں دابڑا رکھنی آں ایہدے ہیٹھ اُپر، تاکہ دوویں دابڑے اکو واری لے جاں میں۔ پلیاں چ میں نئیں پاندی، کیونکہ اج کل گلیاں ہوندیاں نیں، اوہ مینوں ذرا چکنیاں اوکھیاں لگدیاں نیں، اس وجہ توں میں انج ہی لے کے آئی آں۔ ایہہ جگہ۔ ایہہ جگہ جی، جتھے اسیں بنھیاں ہوئیاں نیں مجھاں۔ ایہہ کھلیاں وی سندراں بنائیاں ہوئیاں نیں، کھلیاں نا دونوں سائیڈاں تے لگدیاں نیں، لیکن ایہہ درمیان درمیان چ کھلارا گے۔ تھلے سٹ کے، تھلے انج۔ پتلا پتلا کھلارا گے نا۔ ایہہ اک جگہ ذرا زیادہ گلی اے نا، ایتھے زیادہ کھلارنا اے۔ جیہڑی جیہڑی گلی گلی جگہ نا، ایتھے میں زیادہ ذرا کھلارنا اے۔ اچھا جی، ہور جیہڑی نا لے کے آنے آں تھوڑی۔ ایہہ کم اے ویکھو، ایہہ نا کھرلی دے وچ پٹھے پا دئی دے نیں اسیں۔ لے، ایہہ لو، ہاں، اوہ بکریاں اندر بند نیں۔ اندر اوہناں دے جیہڑے چھوٹے چھوٹے جانور نیں، اوہ ایتھے بنھن گے۔ ایہناں نوں ایتھے بنھدے او؟ ہاں۔ ہور ایتھے کیہڑا کیہڑا بنھدے او نکے؟ اوہ نئیں، اک گاں جی بنھی دی اے، ہلے نئیں بنھنی۔ اچھا۔ ایہناں نوں نا ٹھنڈ لگدی اے، بکری اے۔ ظاہر اے۔ تے اوہ نا اکٹھی ہوئی۔ اوہناں نے بکریاں چاچو ہوراں نے اندر بنھنیاں شروع کر دتیاں نیں۔ ٹائم نال ای بنھ دئی دیاں، جدوں دھنداں پین لگ جان نا، اودوں فیر اسیں ٹائم نال ای چھوٹے جیہڑے جان نیں نا، ساریاں توں پہلے اوہناں نوں بنھ چھڈی دا اے تے فیر بعدوں جیہڑا نا مجھاں نوں تھوڑے لیٹ کر کے بنھ دئی دا اے۔ میں اینی دیر اوتھے جیہڑا کھلارنی آں خشکا۔ لو بئی، میں ایتھے کھلار لینی آں پہلے۔ ایہہ ساڈا بچہ ایہہ سال دا وی نئیں ہویا، ماردا ٹکا کے۔ ایہہ جیہڑا نا بچہ، ایہہ لے پورے سال دا نئیں، لیکن اینا شرارتی اے کہ نام لئی دا۔ جیہڑا بندہ ایہنوں نظر آیا نا کوئی ٹکر، اوہنوں ایہنے ضرور مارنی، کول نئیں اپنے کسے نوں کھلون دینا۔ درمیان درمیان والے حصے چ۔ جتھے مینوں زیادہ گلی جگہ لگدی اے نا، میں تے اپنی مرضی نال اوتھے کھلار لیندی آں۔ بہت بتھیری ہو گئی کہ؟ بڑی اے۔ واہ۔ بہت اے نا۔ اچھا جی، ایہہ میری اج دی ویڈیو سی۔ کیسی لگی تہانوں میری ویڈیو؟ لازمی کمنٹ کر کے دسیا جے۔ کوئی اچھی جیہی ویڈیو لے کے تہاڈے سامنے فیر حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔